تے اللہ اپنے بندیاں جو کسی کو اٹھانا ہے تے او دے ذریعے اپنے محبوب علیہ السلام کی عزت کی حفاظت کروانا ہے. مرتے جانا ہے نبی پاک کے نام تے مر جائیے یہ تو بعد کی کوئی چیز نہیں. لہذا نبی پاک علیہ السلام تے گستاخاں دے نال کوئی پیار کرنا بولی بولو سارے بولو نبی پاک تے گستاخاں نال پیار کرنا نہیں. سارے بولو ذرا ادھر والے بھی بولو نا اتنے بندے بیٹھے ذرا اچھی بولو. نبی پاک تے گستاخاں نال پیار کرنا نبی پاک علیہ السلام دے منکراں نال پیار کرنا نبی پاک تے جڑا اعتراض کرے او دے نال پیار کرنا جڑا نبی پاک دی اہل بیت نال پیار نہ کرے او دے نال پیار کرنا جڑا حضور دے صحابہ دیاں گستاخیاں کرے او دے نال پیار کرنا جڑا نبی پاک علیہ السلام دی امت دے اولیاء دیاں گستاخیاں کرے او دے نال پیار کرنا نہیں. جڑا دین دے وچ نویں نویں عقیدے کڈے او دے نال پیار کرنا نہیں. بھاویں اونے داڑھی رکھی ہوئے بھاویں نمازاں پڑھدا ہوئے بھاویں روزے رکھدا ہوئے بھاویں زکاتاں دیندا ہوئے بھاویں نمازاں پڑھدا ہوئے بھاویں مسجداں بناوندا ہوئے بھاویں مدرسے چلاندا ہوئے بھاویں دیاں دیاں شادیاں کروا دیندا ہوئے بھاویں پنڈ دے وچ ہر اچھے برے دے نال چنگی جناب طبیعت دے نال پیش آندا ہو جو مرضی کردا ہوئے یار جدوں دے دل وچ نبی پاک دی محبت نہیں تو ساڈے جڑے پیراں دے وچ جُتی ہوندی ہے نا او جُتی دے نال جڑی مٹی لگدی او مٹی دے برابر بھی نہیں کیونکہ او دے دل وچ نبی پاک دی محبت نہیں. جہاں دل میں نبی پاک کی محبت ہے دیکھ وہ تھوڑا بہت چنگا بندہ عمل ہو بھی کرنا انہوں معاف کر کے انہوں سینے لایا کرو انہوں دور نہ جان دیا کرو وہ محبت کریا کرو. وہ یہ نہ ہے کہ سارے کو نکلے تو کسی اور سے تائے چڑھ جائے انہوں قریب کرو تحفے تحائف دے کے جس طرح بھی ہو سکتا ہے انہوں قریب کرو.